درود السلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، قرآن پاک دی آیت دے جس حصے نو میں تسا احباب دے حضور تلاوت کیتا ہے، اس دے اندر اللہ رب العالمین نے فرمایا ہے ان اجل اللہ اذا جاء لا یؤخر، جدوں بھی کسے دی موت دا وقت آ جانا ہے پھر او دے اندر کوئی مہلت نہیں دیتی جائے گی۔ موت دا وقت برحق کے اور اس دا ٹائم جیڑا ہے او دے اندر ذرا بھی تاخیر نہیں۔ کئی ایسے پھل نے دیکھے ہون گے جڑے کھلن تو پہلے ہی مرجا جاندے نے، اور کئی پھل او دے کھلن دے نال ہی پتے چڑھ جاندے نے، اور کئی ایسے پھل نے کہ جڑے اپنی ڈوڈی سمیت ہی توڑ دیتے جاندے نے۔ اسی ہی طرح نظام دنیا ہے، کئی والدین اپنی اولاداں نو چھڈ کے جا رہے ہیں اور کئی اولاداں والدین تو جدا کیتیاں جا رہی نے۔ تو اللہ رب العالمین نے اس بات کا تذکرہ اپنے قرآن دے اندر فرمایا ہے۔ اللہ پاک فرماندے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ فرمایا ہر نفس نے ہر جان نے موت دا ذائقہ چکھ کے رہنا ہے۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، تے اس دن پورے دا پورا تواڈے عملاں دا بدلہ دے دتا جائے گا۔ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ، اور جیڑا جہنم دی اگ دے کولوں بچا کے جنت دے اندر داخل کر دیتا گیا وہ کامیاب ہو جائے گا۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اے جڑی دنیا تانوں بڑی خوبصورت لگدی ہے، بڑی حسین لگدی ہے، اور اس دنیا نو حاصل کرن دی خاطر، اس دنیا نو جمع کرن دی خاطر اپنی زندگی نو برباد پہ کر دے ہو، اپنے رب دے کولوں دور پہ جان دے ہو۔ جس دنیا دی خاطر، جس دنیا دی دولت دی خاطر اپنے پیدا کرن والے نو بھول گئے ہو، جس دنیا دی اندر رزق کٹھا کرن دی خاطر اپنے رازق نو بھول گئے ہو، تے جاندے ہو اس دنیا دی حقیقت کی ہے۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اے
یہ دنیا جڑی ہے سارے دا سارا دھوکھے دا سامان ہے، اے تے دھوکھے دا سامان ہے۔ اے اج تیریاں اکھاں بند ہو گئیاں، تیری دنیا تیرے تو ختم ہو گئی، نہ مال تیرا رہیا، او جڑا مکان بنایا مکان بھی تیرا کوئی نہ رہیا، اوہی قبر دی کمٹی جیڑی ساریاں نو ملنی ہے، اگر او مل جائے تے او بھی بڑے مقدر دی گل ہے۔ آؤ نا میرے بھائیو اس دنیا تے رہ کے آخرت دی فکر کر لئیے، موت نو یاد کر لئیے، آخرت دے یوم حساب دی فکر کر لئیے۔ اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ فرمایا کہ لوگاں دا حساب قریب آ گیا ہے اور لوگ غفلت دی چادر تان کے تے ستے ہوئے نے، غفلت دے اندر اپنے آپ نو غفلت دے اندر ڈال کے تے رب دے کولو انہاں نے منہ پھیر لے آئے، اپنے رب دے کولوں بیگانے ہو چکے نے تے اے نہیں جانتے کہ انہاں دا حساب دا وقت قریب آ گیا ہے۔ وہ بندیا غور کریا کرنا کہ جس رب نے تینوں پیدا کیتا ہے اس رب نے ایک وقت آنا ہے تیرے تے موت دا پیغام بھیج دینا ہے، پھر مر کے تے قبر دے اندر جانا ہے، قبر دے وچ بھی حساب و کتاب ہونا ہے، قبر جو اٹھنا ہے تے پھر میدان محشر لگ جانا ہے، اوتھے بھی حساب کتاب تیری زندگی دا ہو جانا ہے، تینوں اپنی زندگی دے ساتھ سادہ حساب و کتاب دینا پینا ہے۔ تینوں پوچھیا جائے گا بندیا تینوں میں دنیا دے اتے زندگی دیتی دس کیویں گزار کے آیا ہے، مال دیتا کیویں اس نو استعمال کر کے آیا ہے، علم دیتا کنا کو دے تے عمل کر کے آیا ہے۔ اللہ رب العالمین بلا بلا کے تے کہہ رہے ہیں، فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ بندیا اللہ دے قرآن دے اتے تے غور کرنا، اللہ فرماتے نے لوگاں دا حساب قریب آ گیا ہے تے لوگ اپنے رب تو منہ پھیر کے غفلت دی نیند سوتے ہیں، کوئی پتہ نہیں نماز دا ویلا ہو گیا ہے، مؤذن بلا رہا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح، اینو اینا آوازاں دی کوئی پرواہ نہیں، رب دے سنت تے نہیں آ رہا، بندہ رب دا پیغام پہنچا رہا ہے، مؤذن پیغام پنج ویلے مسجد دے اندر پہنچا رہا ہے تے بندیا تو آندا نہیں، ایک وقت آنا ہے جدوں تینوں موت دا پیغام آ جانا ہے، تیرے ارد گرد پینا پرا بیٹھے نے، سجن بیلی تیرے کول ارد گرد جمع نے تے سارے ارد گرد جمع نے تے آندا کی ہے پیا ویکھدا ہے پیا کہ موت دا وقت آ رہا ہے، موت دا وقت آ رہا ہے تے ہن اپنے آپ نو کہ اپنے سجنا نو اپنے دوستاں نو اپنے رشتہ داراں نو کہہ رہا ہے بلاؤ نا کسے طبیب نو بلاؤ نا کسے حکیم نو بلا لو، کوئی مینوں دم کر دے، ہو سکتا ہے مینوں کوئی آرام آ جائے، ہو سکتا ہے کوئی مینوں کچھ فاقہ ہو جائے۔ آندا کی ہے وکیل مراک وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق فلا صدق ولا صلی ولکن کذب وتولی۔ ہن موت دا وقت قریب قریب پیا ہوندا ہے، ایدی پنڈلی تے پنڈلی چڑھدی جا رہی ہے، اینوں کڑل تے کڑل پہ پیندے نے تے آندا کسے دم والے نو بلاؤ نا، کسے طبیب نو بلاؤ، کسے ڈاکٹر نو بلاؤ، ہو سکتا ہے مینوں کوئی 4 سال ود زندگی دے مل جان تے اتوں پیغام آ جاندا ہے ہن زندگی دیاں ڈوراں ٹوٹ گئیاں نے تے بندیا ہن آنا پیا مینوں زندگی دے ساہ مل جان۔ جدوں اساں تینوں زندگی دیتے دس ادوں کیڑیاں
کمائیاں کردا رہیا فلا صدق ولا صلا نہ تو صدقہ ہی کیتا تے نہ تو نمازاں دا احتیان کیتا ولیکن کذب وتولا تے تو اے سمجھدا سے کہ میں اینجی زندگی گزار جانی ہے میرے تے موت آنی ہوئی نہیں اے چے موت نہیں تو جٹھلاندا رہیا ہن اے موت دا پیغام آ گیا تے ٹل نہیں ہو سکدا اے اگر موت کسے ڈاکٹر نے روک لینی ہوندی تے ڈاکٹراں نوں موت نہ ہوندی اگر دم دے نال موت رکنی ہوندی تے دم کرن والیاں نوں موت آپ نہ ہوندی اللہ رب العالمین فرما رہے ہیں ان الذین تفرقوا اللہ رب العالمین فرما رہے ہیں اے بندیا غور کرنا کل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادۃ فینبئکم بما کنتم تعملون اللہ فرماتے نے کہہ دیجئے بے شک جدو موت آنی ہے ان الموت الذی تفرون منہ جس موت دے کولو تسی پج دے پھر دے ہو جس موت دے کولو تسی نٹ دے پھر دے ہو جس موت دے کولو تسی بچن دیاں کوشاں پہ کر دے ہو فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ایک وقت آنا موت تو اندے نال ملاقات کر کے رہنی ہے موت وانو آ کے رہنی ہے ثم تردون الی عالم الغیب والشہادۃ پھر تسی اس عالم الغیب دے کول حاضر ہو کے رہنا فینبئکم بما کنتم تعملون پھر توانو تواڈی زندگی دا پورے دے پوری خبر دے دیتی جائے گی بندیا آ تیرا نامہ اعمالی آ ویکھ لے کیڑے کیڑے تو عمل کردا رہیا ہے کیڑیاں کیڑیاں تو نیکیاں کردا رہیا تے کیڑیاں کیڑیاں تو کرتوتاں کردا رہیا ہے رب دا کھا کے تے رب دے کولوں دور بھجدا رہیا ہے رب دا دتا ہنڈا کے تے رب دیاں ہی بغاوتاں کردا رہیا ہے انسان تینوں تیرے سا دا حساب دے دیتا جائے گا اور اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیاری زوجہ سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نماز دے اندر اکثر دعا پڑھیا کر دے اللہم حاسبنی حسابا یسیرا ویکھ لے جنہاں نو حساب دی فکر لگی آ جنہاں نو حساب دی فکر لگی آ رب کبریا دی قسم میرا تے عقیدہ اے وے کہ اللہ دے پاک نبی دا اینا مقام تے شان اونچائے میرے پاک پیغمبر نو جن نے ویکھ لیا ایمان دی حالت دے اندر اللہ نے تے جہنم دی اگ او دے تے وی آرام کر دتی ہے پر اللہ دے پاک پیغمبر علیہ السلام میں کنی فکر ہے حساب دی کنی فکر ہے اپنے رب دے اگے گڑ گڑا کے دعا کریا کر دے اللہم حاسبنی حسابا یسیرا اللہم حاسبنی حسابا یسیرا اللہم حاسبنی حسابا یسیرا اما جی عائشہ فرماندیاں نے میں ایک دن اللہ دے نبی تو پوچھی لیا اللہ دے نبی جی تسی اکثر دعا کر دے ہو اللہم حاسبنی حسابا یسیرا اللہ میرا حساب آسان کر لے اللہ میرا حساب میرے واسطے آسان کر دے اللہ دے نبی جی آسان حساب کیے اللہ دے نبی فرماندے نے عائشہ جدوں کسے نو او دا نامہ اعمال دے دیتا جائے تے اللہ فرمان کے
گے اے میرے بندیا اے ویکھ لے تیرا نامہ اعمال تیرے سامنے تے بندہ ویکھدا پیا او دے اندر او دی زندگی دے گناہ اونوں نظر آ رہے نے تے بندہ تھر تھر پیا کمبدا ہے تے اللہ فرماندے نے اے میرے بندیا میں تیرے تے اینا راضی ہاں تے تو دنیا تے رہ کے مینوں راضی کیتا جا اج میں تیرا حساب ہی کوئی نہیں لینا جا میں تیرا کوئی حساب نہیں کردا اے آسان حساب ہے آ ویکھ لے بندے دی تاریخ لگی ہوئے سیشن کورٹ دے اندر بندے دا کیس لگا ہوئے تے بندے نو پتا ہوئے کہ اج مینوں سزا ہونی ہے یا انہوں کوئی پتہ نہیں اج مینوں اے تے تو چھٹکارا ملنا یا سزا ملنی ہے وہ بندہ پریشان پیا عدالت دے اندر جاندا ہے وہ دنیا دے جج دے اگے جان لگیاں تھر تھراندا پیا او دے اگے جھوٹ بھی چل جاندا ہے او دے اگے جھوٹ کیس بھی بن جاندے نے پر اس رب دے کولو کوئی جڑا اپنا کیس چھپا نہیں ہو سکدا او دے کولو کوئی اپنا غلطیاں چھپا نہیں ہو سکدا اگر تو بندہ کوشش کر بھی لوے گا تے اللہ رب العالمین نے سورہ یاسین دے اندر نقشہ کھچ کے رکھ دیتا ہے قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین مجرمان و علیحدہ صف دے اندر کھڑا کر لیں گے اللہ مجرمان و علیحدہ صف دے اندر کھڑا کر لیں گے فرمایا وامتاز اليوم وامتاز اليوم ایھا المجرمون اللہ فرمان گے مجرموں علیحدہ صف دے اندر جمع ہو جاؤ مجرمانوں علیحدہ صف دے اندر جمع کر دیتا جائے گا انہاں دی زبان تے موراں لا دتیاں جان گیا اللہ فرمان دے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون اے زبان جڑی دنیا دے اتے بول دی رہی ہے تھر تھر بول دی ہے آندہ نا زبان منہ چوئے تے بندہ جھوٹا کیوں ہوئے اے کسے نو تے سامنے اپنے آپ نو جھوٹا ہونی نہیں دیندہ اے زبان نال رب دیاں نافرمانیاں کردہ رہے ہے بغاوتاں کردہ رہے ہے ان قیامت دا دینے اللہ فرمان دینے اسی انہ دے منہ تے مورا لا دے وانگے انہ دے منہ بند کر دے وانگے اسی وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ پھر انہاں دے ہتھاں نو بلا لواں گے انہاں دے ہاتھ بول بول کے انہاں دے خلاف گواہیاں پہ دین گے اللہ میرے نال انے تیریاں اے نافرمانیاں کیتیاں اللہ میرے نال انے تیرے فلاں بندے تے زیادتی کیتی اللہ میرے نال انے فلاں نو ماردا رہیا فلاں دے اتے زیادتیاں کردا رہیا او دنیا دے اتے طاقت دے نشے دے اندر آ کے ماڑیاں دے اتے ظلم تے زیادتیاں کرنے والو رب دے کولو ڈر جاؤ اس دن دے کولو ڈر جاؤ جس دن تو آڈے ہتھاں نے بول بول کے گواہیاں دینیاں نے اے طاقتاں دے نجائز استعمال دیا رب دے دربار دے اندر انہاں نے بول بول کے تیرے خلاف گواہیاں دیں گے اللہ فرمان دینے ایسا بھی ہوئے گا وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ تیرے قدم تیرے بغیر تیرے خلاف گواہیاں دیں گے اللہ میرے نال چل کے اے تیریاں بغاوتاں والے رسے دے اتے چلدا رہیا اللہ اے دکان تے جاندا سی مسجد دا راہ اینوں نظر نہیں سی آوندا اللہ اے بازار تے چل کے جاندا سی تیرے گھر اینوں نظر نہیں سی آوندا اللہ تیرے گھر دے رسے والے چل کے نہیں سی جایا کردا اللہ اینا تیرے دتے ہوئے قدماں دے اتے کھڑا تے ہویا کردا سی اور کدرے میڈیا نو ویکھدا ٹی وی لگا تے گھنٹا گھنٹا سامنے کھڑا رہیا پر تیرے کا سامنے قیام دے اندر کھڑا نہیں سی ہوندا او سجنا سوچنا اس ویلے پھر کی ہوئے گا اللہ فرماندے نے اسی فرما دیواں گے اسی اندے قدماں نو بلا لواں گے تے بندہ آکھے گا کی ہو گیا تانوں
ہاتھ میرے قدم میرے تے میرے خلاف ہی گواہیاں دے رہے ہو۔ اے بول کے آکھن گے اللہ نے اج سانو بلا ہی لیا تے اسی دے اندر غلط بیانی نہیں کر سکتے۔ آؤ نا میرے بھائیو، آؤ نا ذرا غور کر دے جانا، اے دنیا تے ختم ہو جانی ہے۔ ایک اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول کافر ہوندا ہے تے انج ایک بھری جئی ہے ہڈی لے کے آوندا ہے تے اونوں ہاتھ نال پیا پوردا ہے، آندا اے محمد صلی اللہ علیہ وسلم تو آنا کہ مر جانا ہے، ختم ہو جانا ہے، پھر ایک ویلا ہونا تے رب دے دربار دے اندر کھڑا کر دیتا جانا ہے تے مینوں دس اے جڑی ہڈی چور چور پہ کر دیے ہاتھ نال بھی پور دیے اینو کون دوبارہ زندہ کرے گا؟ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جی، اے جیڑا تواڈے کول اے کافر آ کے ہڈی لے کے تے آیا ہے، آندا اے جڑی ہڈی پور دیے پئی اینو دوبارہ کون زندہ کرے گا؟ وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ۔ اے میرے نبی جی اے پوچھدا ہے اس ہڈی نو دوبارہ کون زندہ کرے گا؟ تے میرے نبی جی فرما دیو قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ۔ آندا اینو کون دوبارہ زندہ کرے گا؟ میرے نبی فرما دیو جن نے اینو پہلی دفعہ پیدا کیتا سی ہن تے پھر بھی دا کوئی نہ کوئی نشان موجود ہے، ہن تے پھر بھی دا کوئی نہ کوئی ذرہ موجود ہے۔ جدو اے دا نشان بھی نہیں سی، جدو اے دا ذرہ بھی موجود نہیں سی، رب نے اودوں اینو پیدا کر لیا تے رب دوبارہ بھی اینو زندہ کر کے اے دی زندگی دے ساتھ ساتھ حساب لوے گا، اے دے بن زندگی دے زندگی دے دنہ دنہ دا حساب لوے گا۔ اور آؤ نا قرآن رب دا کہہ رہے ہے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ لوگاں دا حساب قریب آ گیا تے لوگ غفلت دی نیند ستے پیانے تے رب تو منہ پھیر لیا۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ عید دا دن تے سکے ٹکڑے پانی دے اندر پیوں پیوں کے پہ کھاندے نے، سکے ٹکڑے پانی دے پیوں پیوں کے کھا رہے نے تے آن والا آیا ایک ویندا کیے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ او علی جڑا شیر خدا علی، علی او علی دماد رسول علی، علی او علی جڑا خاتون جنت دا شوہر علی، علی او علی جڑا جنتی سرداران دا باپ علی، علی کون علی جڑا علی میرے پاک نبی فرماندے نے میں لوگو من کنت مولا فعلی مولا، جدا میں مولا او دا علی مولا۔ میرے بھائیو او مولا علی رضی اللہ تعالی عنہ سکے ٹکڑے عید دے دن پانی دے اندر پیوں پیوں کے پہ کھاندے نے تے ایک آن والا آ کے ویندا تے آندا علی جی اج تے عید دا دن ہے تے تسی عید دے دن بھی پانی دے اندر سکے ٹکڑے پیوں پیوں کے پہ کھاندے ہو۔ تے حضرت علی نو آندا علی اج تے لوگ ون سونیاں ڈشاں پکا کے کھا رہے نے، ون سونے کھانے پہ کھاندے نے تے تسی اج بھی پانی دے اندر سکے ٹکڑے پیوں پیوں کے کھاندے ہو۔ حضرت علی فرماندے نے او سجنا اصل
اصل مومن دی عید او ہر دن عید ہوندا ہے جیڑا مومن دا دن گناہاں دے کولوں بچ کے لنگ جائے مومن دے واسطے تے او دن عید دا دن ہے مومن ہر روز گناہاں تو بچ جائے تے او دا ہر روز عید دا دن ہویا کردا ہے مومن واسطے تے او عید دا دن ہے جڑے دن او گناہاں تو رب اونوں بچا لے تے نیکیاں دی توفیق دے دے آ ویکھ لے جنہاں نو حساب دی فکر ہے جنہاں نو اپنے رب دا ڈر ہے جنہاں نو اس دنیا نے مرعوب نہیں کیتا جنہاں دنیا نو فانی سمجھیا تے رب دے پیغام نو سمجھیا کل من علیہا فان ویبقا وجہ ربکا ذو الجلال والاکرام حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی طرف منصوب ہے کہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرمایا کر دے تو عمل فی الدنیا طولا ولا تدری اذا جن لیلا هل تعیش الی الفجر حضرت علی المرتضی فرمایا کر دے او لوگو دنیا دے اتے لمیاں امیداں لا کے تے بیٹھے ہو تے نہیں جاندا کہ جیڑی رات پہ جاندی ہے او دے بعد فجر دا ویلا بھی تیرے تے آنا ہے کہ نہیں آنا رات نو ستا ہے تے فجر بھی پتہ نہیں ہونی ہے یا نہیں رات نو تے تو پا لیا کوئی پتہ نہیں تیرے تے فجر بھی آنی ہے کہ نہیں آنی تے آندے نے فَقُم مِّن صحیحن فَقُم مِّن صحیحن مات من غیر علتی وَقُم مِّن علیل دہرن الى دہری آندے نے ویندہ نہیں کنے صحت مند نے صحیح سلامت نظر ہوندے نے تے پتہ ہی نہیں لگدا کہ انہاں تے موت دا پیغام ہوندا ہے تے او موت دا پیغام آ جاندا تے اس دنیا تو رخصت ہو جاندے نے تے کنے ہی ایسے نے کہ جڑے کئی سالاں تو موت دا انتظار پہ کر دینے بیماری دے اندر مبتلا نے چار پائی تے ایڑیاں پہ رگڑ دینے تے موت دا انتظار کر دینے تے موت نہیں آ رہی وہ بندیا اے نہ سوچیا کر کے اجے میں جوہانا تے میرے تے پھر بڑھاپا ہونا ہے تے پھر جا کے کدھرے موت ہونی ہے نا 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 آندے کینے کے ویکھدا نہیں وَقُم مِّن فَتَن یَمْسِ وَيُصْبَحُ آمِنًا وَقَدْ نُسِجَتْ أَكْفَانُهُ وَهُوَ لَا يَدْرِي آندے نے کہ ویندہ نہیں کنے نوجوان نے جڑے صبح پر سکون گزارن دے سوچ رہنے صبح شام گزارنے مگر انہاں دا کفن تیار ہو چکے آئے وہ آندے نے کہ دن چڑھ گیا تے میں انہوں گزارنا ہے وہ بڑا پر سکون ہو کے تے اپنی زندگی نے انجوائے کرن دا سوچ رہا ہوندہ لیکن وہ دا کفن تیار ہو چکیا ہوندہ خدا دی قسمیں ایسے کلمات حضرت علی المرتضی نے بیان کر دیتے انسان اگر سمجھ آئے تے رب دے کولو غفلت دے نال منہ نہ موڑے رب دے کولو دور نہ جائے وہ بندیا آ اپنے رب دے قریب آ جا اپنے رب دے کولو دور نہ جا اللہ رب العالمین تے کندہ قرآن تے سانو بلا رہے آئے اللہ فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ فرماندے نے بابرکت او ذات جس دے ہاتھ دے اندر بادشاہ تے ہر چیز دے اتے او قدرت رکھن والی ذات الذی خلق الموت والحیات اس نے زندگی تے موت نو تے زندگی نو پیدا کر دیتا ہے تے مقصد کی ہے لیبلوکم ایکم احسن عملا او ویکھنا ہے چاہندا ہے تواڈے وچوں
کیڑا جیڑا کہ نیک عمل کردا ہے کیڑا جیڑا برے عمل کر کے آوندا ہے وہ انسان کدی سوچیا بھی آ اے ایک وقت آنا ہے اے زندگی ختم ہو جانی ہے خدا دی قسم بد نصیب او انسان ہے جیڑا گناہ کردا ہے تے ایسے گناہ چھڈ کے جاندا ہے او مرن دے بعد بھی لوگ انہاں گناہاں دے اوتے عمل کردے نے او دے گناہاں نو سوچدے نے تے اسی طرح ہی عمل کردے نے اے قبر دے اندر پیا تے او کرن والا گناہ نیکیاں دا تے سلسلہ دا ختم ہو چکی ہے ہن گناہ اے دے قبر تک اے دا پیچھا پہ کردے نے او بندیا ایسے عمل چھڈ کے نہ جا بلکہ ایسے عمل چھڈ کے جا کہ قبر دے اندر پیا بھی نیکیاں تیرے پیچھے پہنچ دیاں رہن مسجداں دے نال محبت کرن والا بن جا اے دنیا تو چلا جائیں تے تیریاں نیکیاں تینوں تیرے حصے دیاں پہنچتیاں رہن نیک اولاداں چھڈ کے جا چھڈ کے جائیں تے قبر تک بھی تیرے پیچھے انہاں دا اجر و ثواب پہنچدا رہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک بندہ بنی اسرائیل دا چور ڈکیتیاں کرن والا او دا جدوں آخری ویلا آیا نا تے اپنی بیوی نو کہن لگا مینوں انج لگدا جویں میرے تے موت دا پیغام قریب آ گیا ہے تے تینوں پتہ ہے میں دنیا دے اوتے جویں دی زندگی گزاری ہے تو اس نو بخوبی جاننی ہے ہن مینوں انج لگدا ہے کہ میں دنیا تو جا رہا تے میرے جان تو بعد جیڑا بچہ کوئی پیدا ہوئے انہوں دین دے طرف لگا دے وہ ایسا ہی ہویا کہ اللہ نے بیٹا او دے مرن دے بعد او دی بیوی دے ہاں دے دیتا تے جدو بچہ بولن جوگا ہویا نا تے او دی بیوی انہوں او دے استاد کول چھڑ کے آن لگے کہ چلو دین دا کوئی علم سکھ لوے باپ تے جمعہ دا بھی سی چلو پتر ہی نیک ہو جائے اے بیوی دی بچے نو مدرسے دے اندر داخل کروا کے آئے بچہ پڑھ دا استاد پڑھاندا بچے پڑھ بسم اللہ بچے نے سین دی جگہ تے تا پڑھی بسم اللہ اینا ہی پڑھیا ایدہ بچے دا باپ قبر دے اندر پیا تے اللہ نے عذاب دے اندر تخفیف کر دیتی عذاب دے اندر کمی ہو گئی اینو نہیں پتا رب دے نال تار ملاندا ہوندا اللہ میں بڑے ترلے لینے بڑیاں لیلاں لیاں نے میرے عذاب دے اندر کمی نہیں ہوئی آج اچانک کیویں کمی ہو گئی اینو دس دیتا جاندا تیرا بچہ اج اونے بسم اللہ پڑھیا او دے ثواب دی وجہ تو تیرے عذاب دے اندر کمی کر دیتی گئی ہے ہجے بسم اللہ صحیح نہیں پڑھی تے جے صحیح پڑھ لوے تے پھر اللہ کنا اجر عطا کر دیں گے جے بچہ قرآن دا حافظ ہی بن جائے پھر کیا نظارے ہون گے اصل کمائی تے اے وے کیڑیاں کمائیاں دے پیچھے لگے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللہ فرماندے نے کہ حساب قریب آ گیا تے لوگ غفلت دی نیند ستے پیانے اپنے رب دے کولو دور ہٹے پیانے اے انسان سوچنا کیسے کیسے اللہ دیاں نافرمانیاں کر رہے ہو دن رات اللہ دیاں بغاوتاں ہو رہیاں نے مؤذن اللہ دی طرف بلاندہ تے پرواہ کوئی نہیں ربا ایک ہی ہنیری چل گئی ہے تیری خلقت تینو بھول گئی ہے تیرے محبوب دی امت رول گئی ہے حال اینا تیرام فرما دے تو سائیں وحدت ناد وجہ دے تو دل قدسیاں دے تڑپا دے تو تے آندہ اڑ جانا ہی پنچھی جیڑا وچ تیرے بول دا اڑ جانا ہی او پنچھی جیڑا وچ تیرے بول دا کوڈی بھی نہیں مول رہنا خالی تیرے خول دا اے بول دا پنچھی تے تا کچھ نہ کچھ تیری اہمیت ہے وے
جدو اے پنچھی اڑ جانا ہے اے تیرا خالی خول رہ جانا ہے، پھر تیرے اپنے تینوں دفنان دیاں تیاریاں کرن لگ پیان ہے۔ اندہ اڑ جانا ہی پنچھی او جیڑا وچ تیرے بول دا بڑے تکبرانہ الفاظ بولنا ہے، بڑا فخر دے نال بولنا ہے، جناب میں فلاں میرے تے طاقت بڑی ہے، میرے چ ہمت بڑی ہے، آ ویکھ ذرا کوڈی بھی نہیں مول رہنا خالی تیرے خول دا، تے آندا موت روز کر تیرے مار دیا پھیریاں، قبر نو اڈیکاں روز رہندیاں نے تیریاں، مٹی وچ دب دینا تینوں تیرے رشتے داراں نے، منہ ویکھ ڈرنا ہے تیرے گوڑے یاراں نے، جنہ نال گوڑیاں یاریاں نے تیریاں، موت کر روز تیرے مار دیا پھیریاں۔ تے اگے کی آندا آندا بھلا جے نہیں کردا برا بھی نہ کر، تو کسے نال بھلا نہیں نہ کر سکدا، نیکی نہیں کر سکدا تے زیادتی بھی نہ کر، کسے دا برا بھی نہ سوچیا کر، بھلا جے نہیں کردا تے برا بھی نہ کر، تو برائیاں دے نال نہ چولی اپنی پر، تو حافظ اے سچیاں گلا سبے تیریاں، قبر نو اڈیکاں روز رہندیاں نے تیریاں۔ ویکھ لے جنہاں نو موت دا فکر ہے، جنہاں نو حساب دا فکر ہے، حضرت یوسف علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ نبی نے، اللہ دے بڑے پیارے نبی حضرت یوسف علیہ السلام نے مصر دے تخت تے بیٹھے نے، حکمران بن کے بیٹھے نے، پیچھے زندگی تو انہوں پتہ بڑی دکھاں دی گزری، خوہ چو نکلے تے غلام بن گیا، جیلاں دے اندر گیا، جیلاں چو نکلے تے رب نے مصر دا حکمران بنا دیتا ہے، تے ہن مصر دے حکمران بنے نے تے فکر کی لگی ہے، آندے نے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض وانت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما توفنی مسلما توفنی مسلما وعلیکنی بالصالحین۔ اللہ میں بادشاہت تیرے کولو منگی نہیں، اللہ تو آپ ہی حکومتاں عطا کر دیتیاں، اللہ تو مینوں علم بھی عطا کر دیتا، اللہ تو مینوں خواباں دی تعبیر دا علم بھی دے دیتا، اللہ اے اپنی رحمت نال دیتا ہی تے ربا میں تیرے کول منگ کے ایک چیز منگنا چاہنا، توفنی مسلمن توفنی مسلمن، اللہ میرا ہن تیرے کولو میں آپ پیا منگنا، اللہ مینوں موت آوے تے تیرے فرمان بردار بندیاں چاہوے۔ نبی ہے رب دا نبی تے مصر دے تحت تے بیٹھے، اج تے سانو تھوڑی جی کوئی سلطنت مل جائے، کوئی عہدہ مل جائے، اسی رب نو بھی بھول جانے، اپنی اوقات نو بھی بھول جانے، تے نبی کی کہہ رہے ہیں توفنی مسلمن وعلیکنی بالصالحین، اللہ منو موت آئے تے مسلمان اسلام مسلمان بن ہوا، تیرا فرما بردار ہوا، تے اللہ منو نیکاں دا ساتھ نصیب کر دے، کہہ دو آمین۔ اللہ سانو بھی ایسی موت عطا کر دے۔ وہ سجنا مرنا تے ہے ہی ہے، موت آ کے رہنی ہے، ویکھنا انسان سوچ دے آندا ہے اولاد ہو گئی ہے، جوان ہو گئی ہے، چلو آپ ہی نوان گے، آپ ہی کفنان گے، پر جدوں وقت آوندا تے اولاداں جواناں دے آپ نے کندیاں تے اینوں لاشے اٹھانے پہ جاندے نے،
موت ہے نہ موت ہے، اللہ پاک فرماندے نے اینما تکونو یدرک